وصحبهم أجمعين. ربنا ظلمنا أنفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين. ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. یا اللہ تیرے بے چارے بندے، دنیا دے مارے بندے، شیطان دے ستائے ہوئے، نفس دے ستائے ہوئے بندے تیری بارگاہ دے اندر لمبے ہاتھ کر کے یا اللہ تیری کولو تیرے نبی دے وسیلہ جلیلہ دے نال یا اللہ اپنے گناہ دی بخشش دے طالب بن کے آئے ہیں، اور یا اللہ تو اس میں پسند کریدہ ہے مولا سہی تیری سب تو بڑی پسند ہے. اے اللہ سارے گناہ دی معافی فرما چاہو، ساریاں زندگیاں نو بدل لے. اے اللہ سارے دلاں نو بدل لے. سارے دل تیرے ہاتھ دے اندر ہیں، جس نو جتنے چاہنا پھیر دیدہ ہیں. مولا کریم تیرے کرماں دی کوئی حد نہیں ہے، میرے گناہاں دی کوئی حد نہیں ہے. یا اللہ زمین تے سب تو تیرا بڑا گناہگار بندہ، یا اللہ بڑا سیاہکار بندہ، چارے پلو گناہاں دیاں گندگیاں نال بھرے ہوئے. اے اللہ تیری رحمت دے کو بچھائندہ ہے. اے اللہ اپنی رحمت دی بارش برسا دے. اے اللہ سارے گناہاں دے اتے اپنے کارم دے بدل نو برسا دے. اے اللہ تے دھوڑے ساریاں گندگیاں نو تیری رحمت دی کوئی حد نہیں ہے، سارے گناہاں دی حد ہے، تیری رحمت بے اندازہ اور بے حد ہے. اے اللہ تیرے کل سوال ہے اور تیری جانب ہی لوٹنا ہے. مولا اس محفل دے اندر برکت ڈال کے یا اللہ جڑے لوگ آئے تیری محبت دے آستے یا اللہ اس محبت دے سلے دے اندر تیرے کول گناہوں کی بخشش طلب کرے دے ہیں. تو معاف چکر، تو ہی تو معاف کرن والا ہے. ساڑھے ماں تے پیو جڑے اس دنیا تو رخصت ہو گئے انہاں دیاں قبراں تے رحمت کر دے، انہاں دی قبراں وچ روشنیاں کر دے. اور اللہ میرے بیٹھاں دے تے رحم کر. یا اللہ میری قوم دے نوجوانوں تے رحم کر. مالک تو بڑا رحیم ہے، امت تے بڑا مشکل وقت ہے. یا اللہ تے مشکل کشا تیری ہی ذات ہے. اے اللہ اس گھن دے وچو ہر طرف فحاشی دا اژدہا اس امت دے نوجواناں دے اتے یا اللہ لپک رہا ہے. بچا کے نئے بچاؤن والے، اے بڑے فضلوں والے اپنے فضل دی رسی نو لمبا کر کے میری قوم دے جواناں نو اٹھا کے یا اللہ تیرے ہاتھ بڑے لمبے ہیں، تیری رحمت بڑی وسعت والی ہے. اے اللہ تو بڑا کریم ہے، اے اللہ تو رحیم ہے، تیری رحمت کا کوئی اندازہ نہیں کر سکتا. اے اللہ آج تیری مدد کا وقت ہے، اگر تے نے مدد نہ کی تھی تو بیا کون ہے جڑا ساری مدد کرے. اللہ تو سارا اللہ ہے، تو سارے نبی کا بھی الہ ہے، تو سارا بھی الہ ہے. اے اللہ مشکل حال دے اندر رحم کر دے، رحم کر دے، رحم کر دے، فضل کر دے، فضل کر دے، فضل کر دے. اے اللہ بچا کے انسانو تو ہی تو بچاون والا ہے. اللہ میریاں بیٹیاں دیاں عزتاں دا تو محافظ ہے. اے اللہ نبی دی امت دیاں بیٹیاں دی عزت دا تو ہی محافظ ہے. شیطان نے انہاں دا دوپٹہ چھن دیتا. اے اللہ شیطان نے اپنی جال وچ پکڑ رہے. اے رحمان تینوں اپنی رحمت دا واسطے ہی، تینوں اپنے کرم میں بلند دا واسطے ہی، تینوں اپنے عظمت و کبریائی دا واسطے ہی اپنی رحمت دی چادر میری بیٹیاں دے ساروں تے ڈال دے. اللہ تو ہی ڈالر والا ہے. عفت عطا کر دے اللہ، عزت عطا کر دے. میری بیٹیاں، اس قوم دیاں بیٹیاں، میرے نبی دیاں بیٹیاں، میرے نبی دی امت دیاں بیٹیاں یا اللہ انہاں دی شان نو بڑھا دے، انہاں دے نوجوانوں دی شان نو بڑھا دے. سارے بڑھوں تے رحم کر. قبر وچ لگتا ہے یا اللہ مارے تے ایمان نہ مارے.
یا اللہ جی میں یہ داڑیاں تیرے اسلام دے چٹیاں کیتی ہیں، یہ سر تیرے اسلام دے کلمے نال چٹے کیتے ہیں، یا اللہ کلمے دی لگ رکھے، مردے لے بھی کلمہ نصیب کرے، اے اللہ قبر وچ بھی ساڈا شفیع بناوے ادھرو، اے اللہ سارے بزرگاں دے اوتے بھی رحم، سارے جواناں دے اوتے بھی رحم، سارے تمام مومنین مومنات دے اوتے رحم، اللہ تینو راتی اٹھ اٹھ کے روਣ والیاں اکھاں دا واسطے ہی، یا اللہ جڑے راتی تیرے خوف کولوں روਣ والے بندے ہیں، جڑے تیری شوق و لکاؤ محبت جذبات نال تڑپن والے لوگ ہیں، اے اللہ انہاں دی تڑپ دا واسطے ہے، ساڈے اوتے بھی رحم کر دے، ساڈے ستے ہوئے دلاں نو جگا دے، ساڈے مرداں دلاں دے وچ روح پھونک دے، یا اللہ تو عظیم ہے، تو عظیم ہے، تو عظیم ہے، لا یغفر الذنب العظیم الا العظیم، میرے نبی نے فرمایا لا یغفر الذنب العظیم الا العظیم، عظیم گناہانو عظیم رب ہی معاف کرن والا ہے، اے اللہ تینو تیری عظمت دا واسطہ ہے، ساڑے بڑے بڑے گناہاں ہوتے قلم پھیر دے، در گزر فرما، اے در گزر کرن والے در گزر فرما، رحم کرن والے رحم کر دے، اے فضل کرن والے فضل کر دے، اے بخششاں دے دریا بہاون والے ساڈے اُتے بھی ایک قطرہ بہا دے، تیرا قطرہ ہی کافی ہے، ساڈے گناہاں اُتے تیری رحمت دا قطرہ ہی کافی ہے، مولا تو عاجزیاں قبول کری دے، اے اللہ نہ ساڈے بس عاجزی ہے، نہ ساڈے بس رونا ہے، نہ ساڈے بس محبت ہے، ہر شے تیرے واسطے ہے، ساڈے دلاں نو رقت عطا کر چا، ساڈے دلاں نو نرمی عطا کر چا، ساڈے دلاں نو اپنی بارگاہ وچ جھکن والا بنا چا، ساڈی اکھاں نو روون بڑا، اللہم انی اعوذ بک من قسوۃ القلب، اے اللہ میں پناہ منگدا تیرے کول، تیرے نبی دی دعا دے نال کہ اللہ مینوں پتھر دلی کولوں بچا گھن، اللہم انی اعوذ بک من قسوۃ القلب وجمود العین، اللہ میں پناہ منگدا اس کولوں کہ میری آنکھ روون دے کوئی رک وٹے، رویندہ رہے اپنی محبت اپنے خوف دے اندر، اپنی دلداری دے اندر، اپنے محبوب دی دلداری دے اندر، اللہ یہ لذت نہ چھنے، یہ پچھلی رات دا رونا، یہ رات نو اٹھ اٹھ کے رونا، یہ تیرے ابو جھکنا، یہ گناہاں نو یاد کر کر کے رونا، اے اللہ شراباں دا بھی ایک نشہ ہے، تیری محبت بھی ایک نشہ ہے، نشہ چڑھا دے نشے چڑھاؤن والے، نشہ چڑھا دے اپنی محبت دا، نشہ چڑھا دے اپنے حبیب دی محبت دا، اپنے محبوب دے محبوباں دی محبت دا، اپنے محباں دا، اپنے محبوباں دا، اپنے محبوب عملاں دا، اے اللہ سانو نشہ چڑھا دے، بھول ونجو ہر شے نو تے یاد راوے ہکا تیری ذات، لا الہ الا انت، لا الہ الا انت، لا الہ الا انت، لا الہ الا انت سبحانک، لا الہ الا انت سبحانک، اے اللہ تیری ذات تو پاک ہے، لا الہ الا انت سبحانک انی کنت من الظالمین، میں ظلم کر کے آیا بیٹھا، میں نے اپنی جان دے بڑے بڑے ظلم کیتے، لیکن تیری رحمت دے ہاتھ لمبے ہیں، تیرے اگو ہاتھ لمبے کر کے یا اللہ منگتا پیا واقعہ تو عطا کرید ہے، اے اللہ ساری جانب یہ میں پہلے رحمت کیتی ہے اور بڑھا دے،
جویں تینے پہلے فضل کیتا ہے ایمان بھی دیتا ہی اسلام بھی دیتا ہی اپنا محبوب نبی بھی دیتا ہی اپنا قرآن بھی دیتا ہی اللہ ایک اور فضل دا جھونکا لا دے جویں یہ ٹھنڈی ہوا تینے اس وقت لائیے تے سارے بدنوں تو ٹھا رہے ہے اے اللہ اس دے وچ اپنی رحمت دا جھونکا بھی ڈال دے تاکہ سارے دل بھی ٹھر ونجیں سارا جگر بھی ٹھر ونجیں اے اللہ یقیناً تیرا فضل ہے کہ تیری رحمت جھونکے ہیں تو گناہگاراں دے آسماں تے اتنی رحمت کر دی دے ہے فضل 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 اور فضل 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 اور فضل میرے اللہ اللہ بھلا ہویا نو سدھارا اللہ اللہ غیران دے پیچھو بھجان آلہ نو اپنے نبی دے پیچھو کھلار چا اے اللہ غیران دیا محبتہ والا نو اپنے نبی دی محبت عطا کر چا اے اللہ غیران دی محبتہ دے ویچ تو اپنی محبت ڈال دے اپنی محبت سن مدہوش کاٹے تھانو قبول ہے اپنی محبت دے اندر ساڑے ہوتے غشیاں تاری کر دے یا اللہ سن قبول ہے اے بھی ایک مزہ ہے تے مزے چکھیندہ راویں اے لذت دیویندہ راویں اے اللہ تو عظیم ہے ساڑے ماں پیو دی بخشش جنہ سانو اپنیاں گودیاں بچ پالا جنہ سانو کلمہ سکھایا جنہ سانو پالا جس ماں نے سانو اٹھایا جس باپ نے ساری پرورش کی تھی یا اللہ انہاں دیاں قبراں اُتے رحم کر اگر زندہ ہیں تو انہاں دی رحمت دا سایہ ساڑے اُتے قائم رکھ انہاں دیاں دعائیاں ساڑے نال رکھیں اے اللہ انہاں دی ناراضگی دا سبب سانو نہ بناویں اللہ انہاں دی ناراضگی میں تیری ناراضگی ہے انہاں دی رضا دے اندر تیری رضا ہے اے اللہ اس عظیم عظمت والی نعمت کو لو محروم نہ کرے یا اللہ تیرے کول ہی سوال ہے تیری جانب ہی لوٹنا ہے وصلی اللہ تعالی علی رسول خیر خلقہ نور عرشہ ودینت فرجہ محمد وآلہ وصحبہ وسلم تسلیما یا کریما یا کریما یا کریما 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 ببخشائے برحالما کہ ہستم مسیر کمند ہوا نداریم غیرز تو ہی فریاد رس تو ہی آشیارا گناہ بخش بس نگاہدار مارا روح خدا خطا در گزارو ثواباً نما اللہ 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 اور اللہ لا الہ الا اللہ محمد رسول اللہ